جناب، اسے ماحول نوں برقرار رکھن واسطے بلبلِ فتح جنگ محترمہ شازیہ اکبر صاحبہ نوں گزارش ہے کہ سٹیج تے تشریف لے آون اور انہاں توں کم ودھاون۔ جناب، بلبلِ فتح جنگ۔ صاحبِ صدر اور مہمانِ خصوصی نی اجازت نال۔ برفاں وچ ہواڑ اے مولا، برفاں وچ ہواڑ اے مولا، پیار وی نچھی ساڑ اے مولا۔ برفاں وچ ہواڑ اے مولا، پیار وی نچھی ساڑ اے مولا۔ اکھیاں اتوں لہندا ناہیں، اکھیاں اتوں لہندا ناہیں، ایہہ ورھیاں دا ہاڑ اے مولا۔ اور اساں نکلے پیر نگانے، اساں نکلے پیر نگانے، اگے پینڈا گاڑ اے مولا۔ اب گاڑ کا جو ہے نا، شاید سب کو سمجھ نہیں آتی کہ گاڑ۔ اکو تیریاں ہانڈاں سچیاں، اکو تیریاں ہانڈاں سچیاں، باقی کوڑ کباڑ اے مولا۔ اکو تیریاں ہانڈاں سچیاں، باقی کوڑ کباڑ اے مولا۔ بہتا پیار نہیں چنگا ہوندا، بہتا پیار نہیں چنگا ہوندا، دل نوں روگ لگا جاندا اے۔ فیر دل دوجے دے وس ہو کے سارا جیون کھا جاندا اے۔ بہتا پیار نہیں چنگا ہوندا، دل نوں روگ لگا جاندا اے۔ فیر دل دوجے دے وس ہو کے سارا جیون کھا جاندا اے۔ اور وقت سدا نہیں اک جیہا رہندا، سارے روپ وکھا جاندا اے۔ وقت سدا نہیں اک جیہا رہندا، سارے روپ وکھا جاندا اے۔ کدی بوجھ دلاں دا بندا، کدی دل نوں بھا جاندا اے۔ اور روپ سدا البیلے اس دے، سب توں وکھرا پیار وی اس دا۔ روپ سدا البیلے اس دے، سب توں وکھرا پیار وی اس دا۔ رب جد دل دا محرم بندا، سارے یار مکا جاندا اے۔ اور منزل وی فیر اس نوں ملدی، جیہڑا اس دے قابل ہوندا۔ منزل وی فیر اس نوں ملدی، جیہڑا اس دے قابل ہوندا۔ راہواں دے وچ جاگن والا، چھیکڑ راہواں پا جاندا اے۔ راتوں رات کدی نہیں ملدا، ایہہ گوہر مقصود دل دا۔ راتوں رات کدی نہیں ملدا، ایہہ گوہر مقصود دل دا۔ کدی عمراں نال لبھدا، کدی عمراں کھا جاندا اے۔ اپنی ذات نوں قلعہ بنا کے اساں بہتے خوش پھردے ساں۔ اپنی ذات نوں قلعہ بنا کے اساں بہتے خوش پھردے ساں۔ کون اے جیہڑا کندھاں ڈھا کے اندر جھوک وسا جاندا اے؟ کون اے جیہڑا کندھاں ڈھا کے اندر جھوک وسا جاندا اے؟ اور اور عشق دے سارے روپ اولے، رہن نہ دیندا کجھ وی پلے۔ عشق دے سارے روپ اولے، رہن نہ دیندا کجھ وی پلے۔ لے کے شاہاں ورگیاں شاناں، ہتھ کشکول پھڑا جاندا اے۔ اور باغ بہشتاں چین نہ پاوے، جس نوں عشق دی اگ بلاوے۔ باغ بہشتاں چین نہ پاوے، جس نوں عشق دی اگ بلاوے۔ سدھراں نال تے اوہی سڑدا، جیہڑا عشق نوں پا جاندا اے۔ سدھراں نال تے اوہی سڑدا، جیہڑا عشق نوں پا جاندا اے۔ اور بہتے طور تے سڑدے ویکھے، بہتے سولی چڑھدے ویکھے۔ بہتے طور تے سڑدے ویکھے، بہتے سولی چڑھدے ویکھے، لیکن جیہڑا نور سی رب دا، اوہ معراج نوں پا جاندا۔ بہت شکریہ۔ ماشاءاللہ جی، بہت خوبصورت کلام سنا رہی ہن جناب شازیہ اکبر صاحبہ۔